ایہہ کون آ رہیا اے ماہ لقا، اللہ اللہ۔ پنجابی یونین دے پربند ہیٹھ پنجاب ہاؤس وچ منے پرمنے شاعر شاہ دل شمس ہوراں نال شام منائی گئی تے مشاعرے دا آہر کیتا گیا، جیہدے وچ پنجابی شاعراں تے ادیباں بھرویں رلت کیتی۔ گل بات کرن والیاں شاہ دل شمس ہوراں دی زندگی دے وکھو وکھ پکھاں اتے جھات پائی۔ اج دی ایہہ خوبصورت شام روزانہ بھلیکھا دی چھتر چھاویں پنجاب ہاؤس وچ محترم جناب شاہ دل شمس دے ناں ہے۔ شاہ دل شمس دا تعلق حافظ آباد نال ہے۔ تسی سارے دوست جاندے ہو، بڑے خوبصورت انداز وچ پنجابی تے اردو وچ غزل تے نظم کہندے نیں۔ جناب شاہ دل شمس حافظ آباد دی دھرتی توں ادب دے افق تے چمکن آلا اوہ ستارہ ہے، جیہنے بہت جلدی دوجیاں ستاریاں نوں، مقامیاں نوں ماند کر دتا۔ میں نے یہ بھی دعا کی، یا اللہ، اس شہر پہ کوئی برکت کر۔ حنیف ساقی بھی تھا وہاں، یہی برکت، ہم اکٹھے ہی واپس آئے تھے۔ میں نے کچھ برکت کر کہ اچھے شعر کہنے والے لوگ آ جائیں، تو میں شاہ دل شمس کو اپنی دعائے مستجاب کہتا ہوں۔ اس آدمی نے آ کر شہر کا سارا نظام بدلنے کی کوشش کی اور کسی حد تک کامیاب بھی ہوا ہے۔ شاہ دل شمس، شاہ دل ناں ہی دیکھو کیسا ہے کہ شاہ دل۔ اسم بامسمیٰ ہے۔ اسم بامسمیٰ۔ اور شمس جیہڑا ہے، اوہ واقعی شاہ دل ہے شمس، کہ ہر جگہ تے اوہ اپنی دھپ جیہڑی کھلاردا۔ کجھ شعر ایسے ہوندے نیں جیہڑے ساڈی بینائی ودھاندے نیں، اور کجھ شعر ایسے ہوندے نیں جیہڑے سانوں فلسفہ سکھاندے نیں۔ تے شاہ دل شمس دی شاعری جیہڑی ہے نا، اوہ ساڈے ایہہ دوویں ہی کم کردے نیں کہ ساڈی بینائی چ وی اضافہ کردے نیں تے سانوں فلسفہ وی سکھاندے نیں، زندگی جین دا ول سکھاندے نیں۔ تقریب وچ رلت کرن والے مختلف شہراں توں آئے شاعراں اپنا کلام وی سنایا تے رج کے داد وصولی۔ چانن لئی میں لہو دے دیوے بالے نیں، فیر وی نھیرے میرے آل دوالے نیں۔ چانن لئی میں لہو دے دیوے بالے نیں، فیر وی نھیرے میرے آل دوالے نیں۔ تے سمجھ کے اک نایاب نشانی سجناں دی، سمجھ کے اک نایاب نشانی سجناں دی، میں تے دکھ وی پتراں وانگوں پالے نیں۔ غیرت لٹی گئی اے بھاویں ماڑے دی، غیرت لٹی گئی اے بھاویں ماڑے دی، پریا وچ پردھان توں ڈریا پھردا اے، پریا وچ پردھان توں ڈریا پھردا اے۔ اور اوہنوں آکھو ہن تے آ جا مک گئی آ، اوہنوں آکھو ہن تے آ جا مک گئی آ، کملا مٹی پان توں ڈریا پھردا اے۔ مجھے یہ شکوہ نہیں ہے کہ میرے ہاتھ نہیں، شکر ہے کوئی بھی کم ظرف میرے ساتھ نہیں۔ مجھے یہ شکوہ نہیں ہے کہ میرے ہاتھ نہیں، شکر ہے کوئی بھی کم ظرف میرے ساتھ نہیں۔ اور ہاتھوں کی لکیریں بھی اگر ساتھ نہیں ہیں، قسمت تو ہے نا، کیا ہوا جو ہاتھ نہیں ہے۔ تے تیرے باجھ نہ منزل کوئی، تے تیرے باجھ نہ منزل کوئی، راہواں لکھ کروڑ وے ماہی۔ تے بدل کالے سراں تے آئے، بدل کالے سراں تے آئے، واہ گھراں ول موڑ وے ماہی۔ صیاد نے یاد کے پنجرے میں مقید کر کے مجھ کو چھیڑا ہے بہاروں کے اشاروں کی طرح۔ تو اتار پھینکے مجھے جب میں جڑوں ساتھ تیرے، تو اتار پھینکے مجھے جب میں جڑوں ساتھ تیرے، مدھری روٹی کے موٹے سے کناروں کی طرح۔ مدھری روٹی کے موٹے سے کناروں کی طرح۔ وقت بدلا ہے اطوار نہیں بدلے ہیں۔ وقت بدلا ہے، اطوار نہیں بدلے ہیں، لوگ جیتے ہیں یہاں آج بھی غاروں کی طرح۔ ات گرداں ات ماراں نوں اے کھلی چھٹی۔ ات گرداں ات ماراں نوں اے کھلی چھٹی، انسان دشمن داراں نوں اے کھلی چھٹی۔ دن دیہاڑے بندے لٹدے بندیاں نوں۔ واہ۔ دن دیہاڑے۔ ہاں جی۔ بندے لٹدے بندیاں نوں۔ دن دیہاڑے بندے لٹدے بندیاں نوں، مکاراں تے عیاراں نوں اے کھلی چھٹی۔ تے بٹ صاحب، پولیس محافظ ساڈی، ساڈا اللہ ہی حافظ۔ پولیس محافظ ساڈی، ساڈا اللہ ہی حافظ، علاقے دے تھانیداراں نوں اے کھلی چھٹی۔ دھرتی نوں گلزار وی کیتا جا سکدا اے۔ دھرتی نوں گلزار وی کیتا جا سکدا اے، الفت دا پرچار وی کیتا جا سکدا اے۔ تے اکو عشق ضروری نہیں جے شاہ دل جی۔ ہے تے 1000 وی کیتا جا سکدا اے۔ اوہدے لئی تھوڑا، بندہ ہی انج دا اے۔ بہت اچھے، بہت اچھے۔ ایہہ چار چفیرے چانن کیتا ہویا اے۔ چار چفیرے چانن کیتا ہویا اے۔ سورج تے میں گھول کے پیتا ہویا اے۔ بہت اچھے، بہت اچھے۔ خبرے کیہڑی گلوں پتھر، خبرے کیہڑی گلوں پتھر، آئے تیرے ولوں پتھر۔ خبرے کیہڑی گلوں پتھر، آئے تیرے ولوں پتھر۔ ویکھیں مہنگے پے نہ جاون، ویکھیں مہنگے پے نہ جاون، سٹنے شیش محلوں پتھر۔ خبرے کیہڑی گلوں پتھر، آئے تیرے ولوں پتھر۔ کجھ نہ کجھ تے بھار غماں دے سر تے چانے پیندے نیں۔ کجھ نہ کجھ تے بھار غماں دے سر تے چانے پیندے نیں۔ جان توں پیارے سجناں کولوں دھوکھے کھانے پیندے نیں۔ اور ساری کھیڈ مقدراں والی، سب سیاپے لیکھاں دے۔ ساری کھیڈ مقدراں والی، سب سیاپے لیکھاں دے۔ قدرت جیہڑے گل وچ پا دے، ڈھول وجانے پیندے نیں۔ قدرت جیہڑے گل وچ پا دے، ڈھول وجانے پیندے نیں۔ سچے دل توں توبہ کریے، رب سائیں تے من جاندا۔ سچے دل توں توبہ کریے، رب سائیں تے من جاندا۔ یار مناون دے لئی پیریں گھنگرو پانے پیندے نیں۔ دل کردا اے بھن سٹاں شیشہ، دل کردا اے بھن سٹاں شیشہ، کہ جیویں اوہنے سچ بولیا۔ دل کردا اے بھن سٹاں شیشہ، کہ جیویں اوہنے سچ بولیا۔ تے کجھ رومانی بولیاں وی کہ اوہنے لکھاں وچوں ہانی مینوں چنیا، اوہنے لکھاں وچوں ہانی مینوں چنیا، میرے جیہے نصیب کس دے۔ شعر دیکھیے گا کہ ہر مسافر سے تھکاوٹ نہیں ہوتی برداشت، ہر مسافر سے تھکاوٹ نہیں ہوتی برداشت، چند اشجار سرِ راہ گزر رہنے دیں۔ ہر مسافر سے تھکاوٹ نہیں ہوتی برداشت، چند اشجار سرِ راہ گزر رہنے دے۔ میری تخلیق کو پہچان عطا کر مولا، میری تخلیق کو پہچان عطا کر مولا، یا مجھے تشنۂ تکمیلِ ہنر رہنے دے۔ جس دی خاطر جوگ لیا اے، جس دی خاطر جوگ لیا اے، اوہدے ہتھوں روگ لیا اے۔ مہربانی، مہربانی۔ جس دی خاطر جوگ لیا اے، اوہدے ہتھوں روگ لیا اے۔ مرنے توں ہن کاہدا ڈرنا، ایہہ دکھڑا تے بھوگ لیا اے۔ جلوے دکھا کے مفتی و قاضی بنا دیے، جلوے دکھا کے مفتی و قاضی بنا دیے، رندوں میں بھی شہید اور غازی بنا دیے۔ کھلتی تھی گھر کی کھڑکیاں مسجد کے صحن میں، اس خوبرو نے کتنے نمازی بنا دیے۔ اگرچہ خواب سکھ کے ڈھو رہا ہے، بڑا ڈسٹرب لیکن ہو رہا ہے۔ سرہانے پیر کے آہستہ بولو، ابھی سوٹا لگا کے سو رہا ہے۔ کوئی الہڑ، کوئی الہڑ آوے جاوے، کوئی الہڑ آوے جاوے، دل وچ جھاتی پاوے جاوے۔ اوہ دنیا چڑھدے سورج ورگی، اوہ دنیا چڑھدے سورج ورگی، جیہڑا یاری لاوے جاوے۔ کہ پرہیا وچ میں جھوٹ دی نندیا کیتی سی، ایہہ سچ اے۔ پرہیا وچ میں جھوٹ دی نندیا کیتی سی، ایہہ سچ اے۔ فیر میں سولی چڑھنا ہے سی چڑھیا، حیرت کاہدی۔ پرہیا وچ میں جھوٹ دی نندیا کیتی، ایہہ سچ اے۔ فیر میں سولی چڑھنا ہے سی چڑھیا، حیرت کاہدی۔ تے جان صاحب، چام چٹھاں دے جھرمٹ دے وچ نور سی ونڈن آیا۔ چام چٹھاں دے جھرمٹ دے وچ نور سی ونڈن آیا۔ جگنو نے فیر مرنا ہے سی مریا، حیرت کاہدی۔ جد وی اوس کنارا کیتا، مر کے اساں گزارا کیتا۔ اور ہجر دی سولی چاڑھ کے سانوں، ہجر دی سولی چاڑھ کے سانوں، سجنا خوب نتارا کیتا۔ اور اک واری جس تکیا اوہنوں، اک واری جس تکیا اوہنوں، مڑ مڑ اوس نظارا کیتا۔ اور پیار کہانی کی پچھدے او، پیار کہانی کی پچھدے او، ہتھیں آپ خسارا کیتا۔ جسے خود ہی نہ اندازہ ہو اپنی قدر و قیمت کا، جسے خود ہی نہ اندازہ ہو اپنی قدر و قیمت کا، زمانہ کیا اسے دے گا صلہ اس کی حقیقت کا، زمانہ کیا اسے دے گا صلہ اس کی حقیقت کا، اور تعلق کس طرح قائم رہے گا سوچتا ہوں میں، تعلق کس طرح قائم رہے گا سوچتا ہوں میں، نہ تو میری ضرورت کا نہ میں تیری ضرورت کا۔ طے کیتا سی کوئی وی مڑ کے نہ ویکھے، رس کے دوویں پٹھے پیریں ٹردے گئے۔ طے کیتا سی کوئی وی مڑ کے نہ ویکھے، رس کے دوویں پٹھے پیریں ٹردے گئے۔ کئی یار دے دل توں لہہ جاندے، کئی یار دے دل توں لہہ جاندے، کئی رہن انگوٹھی دا نگ ہو کے۔ او سنیے کدی نہ یار دا گلہ ساقی، بندے رل جاندے لائی لگ ہو کے۔ سنیے کدی نہ یار دا گلہ ساقی، بندے رل جاندے لائی لگ ہو کے۔ اساں جد وی کیتا ہے پیار کڑے، اساں جد وی کیتا ہے پیار کڑے، کیتا ہے پہلی وار کڑے۔ اوہ پہلی واری ہوندی ہے۔ اساں جد وی کیتا ہے پیار کڑے، کیتا اے پہلی وار کڑے۔ توں چنی وچ نہیں لک سکدی، توں چنی وچ نہیں لک سکدی، توں ساڈی بکل مار کڑے۔ توں چنی وچ نہیں لک سکدی، توں چنی وچ نہیں لک سکدی، توں ساڈی بکل مار کڑے۔ یاداں دا توں پلہ پھڑ کے ہنجو ہار پروندا رہ۔ یاداں دا توں پلہ پھڑ کے ہنجو ہار پروندا رہ۔ یاداں دا توں پلہ پھڑ کے ہنجو ہار پروندا رہ، میں وی تینوں روندا رہنا۔ یاداں دا توں پلہ پھڑ کے ہنجو ہار پروندا رہ، میں وی تینوں روندا رہنا۔ نازک نازک ہتھاں دے وچ ویکھے پھندے ہور طرح دے۔ نازک نازک ہتھاں دے وچ ویکھے پھندے ہور طرح دے، تسیں او بندے ہور طرح دے۔ شاہ دل شمس ہوراں آکھیا کہ پنجاب ہاؤس نے صحیح معنیاں وچ پنجابی رہتل تے بولی دی سیوا دا بیڑا چکیا ہے۔ اس موقع اتے اوہناں اپنا کلام وی سنایا۔ جناب مدثر اقبال بٹ the بہت شکریہ اور اوہناں دے نال جناب اعظم توقیر صاحب، جنہاں مجھ ناچیز واسطے ایڈی اچھی محفل دا اہتمام کیتا ہے۔ تے اس توں بعد جناب سابق صدر جان کشمیری صاحب اور نذیر قیصر صاحب، ممتاز راشد لاہوری صاحب، جناب محمد عباس مرزا صاحب اور میرے استاد آصف جاوید صاحب، محمد حنیف ساقی صاحب، سید محمود بسمل صاحب اور سید فراست بخاری صاحب، جناب بشیر کمال صاحب اور سید بشیر کمال صاحب اور محترمہ، معذرت چاہنا، فیمیل دے نام نہیں یاد رہندے ذرا۔ تے اوہ پچھے بیٹھی محترمہ۔ تے اور خصوصی شکریہ ادا کرنا بھابی عابدہ صاحبہ دا، جیہڑے تشریف لیائے۔ باقی سب دوستاں دا فرداً فرداً تہہ دل نال، دل دی اتھاہ گہرائیاں نال شکریہ۔ تے کجھ دو چار پنجابی اشعار، اس توں بعد اردو۔ تے اوہ مینوں اک وار کدی ازماؤندا تے، اوہ مینوں اک وار کدی ازماؤندا تے، تاں کہندا جے دوجا ساہ وی آؤندا تے، تاں کہندا جے دوجا ساہ وی آؤندا تے، اور ربا تینوں رب تے میں وی من لیندا، ربا تینوں رب تے میں وی من لیندا، میری بولی وچ مینوں سمجھاؤندا تے۔ ربا تینوں رب تے میں وی من لیندا، میری بولی وچ مینوں سمجھاؤندا تے۔ اور دو تن ہور کہ آپے اک دن کیتے ہیسن جس دے ٹوٹے ٹوٹے، آپے اک دن کیتے ہیسن جس دے ٹوٹے ٹوٹے، آ جا رل کے جوڑ لئیے ہن اس تصویر دے ٹوٹے۔ آ جا رل کے جوڑ لئیے ہن اس تصویر دے ٹوٹے۔ اور وارث نانک بلھے کیتا چاہت دا پرچار، وارث نانک بلھے کیتا چاہت دا پرچار، پر سیاستداناں کیتے اس دے ٹوٹے ٹوٹے، پر سیاستداناں کیتے اس دے ٹوٹے ٹوٹے۔ اور انھیاں ہو جان اکھیاں شاہ دل تینوں زخم نہ آوے، انھیاں ہو جان اکھیاں شاہ دل تینوں زخم نہ آوے، پلکاں نال اٹھاواں کچ دے کھلرے پھلرے ٹوٹے، پلکاں نال اٹھاواں کچ دے کھلرے پھلرے ٹوٹے۔ چیئرمین پنجابی یونین تے پنجاب ہاؤس مدثر اقبال بٹ ہوراں رلتیاں دا شکریہ ادا کیتا تے آکھیا کہ پنجاب ہاؤس شاعراں تے ادیباں دی سیوا لئی ہر ویلے حاضر ہے تے اجہیاں تقریبات ہمیشہ چلدیاں رہن گیاں۔ میرے واسطے قابل فخر اور قابل اعزاز گل ہے کہ اینے معتبر، باعزت اور نامور لوگ ساڈے کول تشریف لیائے۔ میں اوہناں دا تہہ دل نال مشکور ہاں۔ بالخصوص نذیر قیصر صاحب اور سٹیج تے بیٹھے لوگ میرے واسطے بہت ہی مان یوگ نیں، قابل احترام نیں، اور میں سمجھنا کہ میں ایہناں توں بہت متاثر ہاں۔ بہت ذکر ہویا پنجاب ہاؤس دا، پنجابی دا۔ میں یقیناً دوستاں نوں اس گل توں آگاہ کرنا ضروری سمجھنا کہ ایہہ پنجاب ہاؤس جیہڑا اسی اک گٹھے لیا کے بنا دتا ہے، ایہدا بنیادی مقصد پنجابی زبان تے ادب دا فروغ ہے اور بلا تخصیص ہر کس و ناکس نوں اس گل دی دعوت ہے کہ اوہ تشریف لیائے، ایتھے اپنے پروگرام آرگنائز کرے، اوہ سالگرہ منائے یا فاتحہ خوانی کرے۔ ساڈا ایہہ ادارہ حاضر ہے، چاہ پانی وی حاضر ہے، اور وی جیہڑی اسی خدمت کر سکنے ہاں۔ سب توں بڑی وڈی گل ہے کہ ساڈے کول، اسی ایہہ کوشش کرنے ہاں کہ ایتھے جیہڑے پروگرام انعقاد پذیر ہوندے نیں، اوہناں دا اک اک لفظ ریکارڈ ہووے، بالخصوص پنجابی دے حوالے نال۔ اور اسی اوہناں نوں، فار ایگزامپل ہے، ساڈے کول 10، 20، 50 شاعراں پڑھیا ہے، ایہہ تمام شاعراں نوں اسی ریکارڈ کیتا اور اوہناں نوں اسی ویب سائٹ تے اوہناں دے ناں نال اپلوڈ کراں گے۔ مشاعرے ہون یا ادب رنگیاں اجہیاں شاماں، پنجاب ہاؤس نے لاہور شہر وچ عملاً پنجاب نوں زندہ رکھیا ہویا ہے۔ کیمرہ پرسنز محمد فاروق تے محمد حارث دے نال رضوان اصغر بٹ، بھلیکھا ٹی وی، لاہور۔ جد دے تیرے منکر ہوندے جانے آں۔